حضرات، نعت خواں حضرات، نقیب محفل اور خصوصاً جنہوں نے اس محفل پاک کا انتظام کیا، میرے نہایت ہی واجب الاحترام میرے دوست بھی ہیں، میرے بھائی بھی ہیں، جناب عمر فاروق اتاری صاحب، اللہ تعالیٰ سب کا آنا بیٹھنا اٹھنا، حضور کا ذکر خیر کرنا اور سننا قبول فرمائے۔ سامعین محترم، میں نے دوران خطبہ اللہ پاک کے پاک کلام کی تلاوت کی کہ خالق کائنات نے ارشاد فرمایا کہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، کہ محبوب فرما دو، اللہ پاک نے اپنے محبوب نے ارشاد فرمایا کہ سونیا آپ فرما دو اپنے امتیوں کو، آپ فرما دو کہ میرے بندو کہ جب تم اپنی جانوں پر ظلم کر بیٹھو تو لا تقنطوا من رحمت اللہ، اللہ کی رحمت سے نا امید نہ ہونا، کیونکہ جو اللہ کی رحمت ہے یہ وسیع ہے، اور چاہے بندہ کتنا ہی گناہگار کیوں نہ ہو، ساری زندگی بھی وہ گناہ کرے تو جب شرمندہ ہو کر اپنے رب کی بارگاہ میں آ جائے تو اللہ پاک اس کے گناہوں کو معاف فرما دیتا ہے۔ بلکہ ایک شخص مولا کائنات مولا علی آپ دی بارگاہ چاہیا کہ عرض کر دے کہ یا علی پاک میرے کولو کوئی گناہ ہو گیا ہے، آپ نے فرمایا توبہ کر لے، اللہ پاک تینوں معاف فرما دے گا۔ اس نے کہا کہ یا علی پاک پہلے بھی گناہ ہویا سی، توبہ کر لیتی سی، پھر توبہ توڑ پھر توبہ کروں گا، پھر توڑ داں گا۔ آپ نے فرمایا پھر اگر توڑیں گا تو پھر اللہ پاک دی اس نے کہا کہ اگر پھر ٹوٹ جائے تو مولا علی پاک فرمایا اتنی دیر تک توبہ کردہ رہی کہ جتنی تک شیطان دی کمر نہ ٹوٹ جائے، کیونکہ لا تقنطوا من رحمت اللہ، فرمایا کہ اللہ دی رحمت تو نا امید نہ ہونا۔ بلکہ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صاحب الاولاق رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جب کوئی بندہ گناہ کرے اور اتنے گناہ کرے کہ اس کے گناہ ان کے ساتھ زمین و آسمان کے درمیان جو خلا ہے یہ بھر جائے، انہیں گناہ کیتے کہ زمین و آسمان دے درمیان جڑا خلا ہے بھر جائے، اور پھر وہ شرمندہ ہو کے رب دی بارگاہ چاہ کے توبہ کرے تو میرے آقا نے ارشاد فرمایا اللہ پاک اس دی توبہ نو قبول فرما لیتا ہے۔ اتنے گناہ کہ وہ دے گناہاں دے نال زمین و آسمان دے درمیان جڑا خلائے بھر جائے تو پھر رب دی بارگاہ تو توبہ کرے گناہاں تو اللہ پاک اس دے گناہاں نو معاف فرما دیتا ہے اور اللہ پاک کو دی بخش و مغفرت فرما دیتا ہے۔ یار میرا رب تے ایڈا کریم ہے کہ جن ساری زندگی گناہ کیتے، ساری زندگی گناہ کیتے تے ہے بھی میرے محبوب دا امتی نہیں، امتی بھی موسیٰ علیہ السلام دا وے، سرکار دا امتی نہیں، امتی موسیٰ علیہ السلام دا وے، تو ساری زندگی گناہ کرے، جس نے مر گیا اس دے علاقے والے اس نے جا کے گندگی دے ڈھیر تے ساٹھ دیتا، تے موسیٰ علیہ السلام جس نے اللہ پاک دے نال کوہ طور تے ہم کلام ہون گئے تے اللہ پاک نے فرمایا موسیٰ آج کلام نہیں کرنا، مولا کیوں؟ فرمایا جا فلاں علاقے دے اندر گندگی دے ڈھیر دے اتے میرا ولی نو لوگاں ساٹھ دیتا ہے، اس نو جا کے غسل دے کفن پہنا کے اس دا جنازہ پڑھ اس نو دفنا تے پھر میں تیرے نال کلام کراں گا۔ تے حضرت موسیٰ علیہ السلام آئے، آکے آپ نے اس نو غسل دیتا، اس نو کفن پہنایا، اس نو دفنایا۔ جس لئے آپ آئے تو لوگاں کہا کہ یا موسیٰ پاک یہ تو بندہ بڑا گناہگار ہے، تے موسیٰ علیہ السلام نے جس لئے اللہ پاک دا حکم سی آپ نے اس نو دفنایا، اس نو غسل دیتا، کفن پہنا کے دفنا کے، جس لئے اللہ پاک دی بارگاہ چ گئے عرض کیتی تے اللہ پاک نے فرمایا کہ موسیٰ ہاں بندہ واقعی گناہگار سی، موسیٰ بندہ گناہگار سی، لیکن ایک دن تو ریت پڑھ پیا سی، پڑھ دیا میرے یار دا نام آیا، فرمایا موسیٰ اس نے میرے یار دے نام نو چومیا
اور میں نے دی ادا اتنی پسند آئی کہ میں دیاں گناہاں ول نہیں ویکھیا موسیٰ وہ جڑا میرے محبوب دے نام نو چومیا میں اس چومن دی وجہ تو اس دی بخشش فرما دیتی یار موسیٰ علیہ السلام دا امتی ہوئے تے ایک وری نام محمد نو صرف چوم لے ایک وری چوم لے تے اللہ پاک او دے گناہ معاف فرما دیندا تے امتی جڑا ہر ویلے سرکار دے نام پاک نو چومے میرا رب اس تے کیوں نہ کرم کرے گا تے یار موسیٰ علیہ السلام دا امتی صرف چومے تے اللہ پاک معاف فرما دیندا تے اسی نبی پاک دے نام نو چوم چوم کے نبی پاک دے نام دے وسیلے پاک اللہ پاک کو معافی منگے اللہ پاک سانو معاف نہ کرے گا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ 4 قسماں دے لوگ بغیر حساب و کتاب تو اللہ پاک جنت اندر داخل فرما دے گا فرمایا 4 قسماں دے لوگ جنہوں اللہ پاک انہوں نے بغیر حساب و کتاب تو جنت اندر داخل فرماوے گا فرمایا کہ جدوں مرن گے قیامت تل دن انہاں دے اور جنت دے درمیان کوئی شے بھی رکاوٹ نہ بنے گی عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کڑے 4 قسم دے لوگ نے میرے آقا نے ارشاد فرمایا پہلا وہ گناہگار کہ جس نے گناہوں تو پکی سچی توبہ کر لی اور فرمایا کہ دوبارہ پلٹ کے گناہ دی طرف نہ جاوے فرمایا وہ گناہگار کہ جس نے گناہوں تو پکی سچی توبہ کر لیتی اور دوبارہ پلٹ کے گناہوں دی طرف نہ جاوے فرمایا قیامت والے دن اللہ پاک اس نو بغیر حساب و کتاب جنت دے اندر داخل فرما فرمایا دوسرا وہ کہ جڑا اس حالت دے اندر جس نو موت آئی کہ اس دے والدین اس تو خوش تھا فرمایا جس دے والدین اس تو راضی سا میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس نے صبح اس حالت دے اندر کی تھی کہ اس دے والدین اس تو راضی سا میرے آقا نے ارشاد فرمایا کہ اللہ پاک وہ دے واسطے جنت دے 2 دروازے کھول فرمایا جس نے صبح اس حالت دے اندر کی تھی کہ اس دے والدین اس تو راضی سا اللہ پاک اس واسطے جنت دے 2 دروازے کھول دیتا ہے اور فرمایا کہ جس نے صبح اس حالت دے اندر کی تھی کہ اس دے والدین اس کو ناراض سن اللہ پاک جہنم دے دروازے کھول دیتا ہے واسطے اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جنت جو ہے یہ ماں کے قدموں کے نیچے ہے چاہے کوئی بندہ جتنی مرضی عبادت کرے ریاضت کرے نوافل پڑھے زکوٰۃ ادا کرے حج کرے جب تک ماں کے قدموں کو نہیں بوسا دے گا ماں کی خدمت نہیں کرے گا نہ اسے ولایت حاصل ہوگی نہ اللہ پاک کی رضا حاصل ہوگی اگر اللہ پاک دی رضا حاصل کرنی ہے ولایت حاصل کرنی ہے اللہ پاک دی خوشنودی حاصل کرنی ہے اللہ دے محبوب نو راضی کرنا تے والدین نو راضی کرنا میرے آقا ارشاد فرمایا کہ والدین دی رضا دے اندر اللہ پاک دی رضا ہے جس نے اپنے والدین نو خوش کیتا میرے آقا نے ارشاد فرمایا کہ اس نے اللہ پاک نو خوش کیتا جس دے والدین ناراض ہو گئے اس نے اللہ پاک نو ناراض کر دیتا اور میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے باپ دے بارے ارشاد فرمایا کہ جس نے باپ دی پیشانی نو بوسا دیتا وہ اینجے کہ جمیں کعبے دی چوکٹ نو بوسا دیتا اور میں دوسرا شخص ہوئے کہ جس نے جوانی دے اندر توبہ کی تھی پہلا شخص جس نے جوانی دے اندر توبہ کی تو گناہ دی طرف نہ پلٹے آئے اور دوسرا شخص فرمایا ہو کہ جن نے اس حالت دے اندر جس نے موت آئی کہ اس دا والدین اس تو راضی سے اور فرمایا کہ تیسرا ہو کہ جس دی ذریعہ معاش کم اور اس دی اولاد زیادہ ہو گئے ذریعہ معاش کم ہوئے اولاد زیادہ ہوئے اور میرے کریم نے ارشاد فرمایا کہ اس نے محنت کر کے مزدوری کر کے گرمی سردی موسم نہ ویکھیا ہوئے اپنی اولاد نو حلال کھلایا ہوئے اپنی اولاد دے پیٹ دے اندر حرام دا لقمہ نہ پایا ہوئے فرمایا قیامت الدن اللہ پاک اس نو بھی بغیر حساب و کتاب تو جنت دے اندر داخل فرمائے گا کہ جس نے اپنی اولاد نو حرام نہیں کھلایا اور چوتھا ارشاد فرمایا کہ وہ عورت ہے کہ جس نو اس حالت دے اندر موت آئی کہ اس دا خامد ہو دے تو خوش تھی اس دا خامد ہو دے تو راضی سی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قیامت والے دن عورت تو پہلا سوال نماز دا ہوئے گا اور نماز دے سوال تو بعد خامد دے حقوق دے بارے سوال ہو سے اتنے حقوق نے عورت مرد دے کہ میرے آقا نے ارشاد فرمایا کہ اگر میں خدا تو بعد سجدہ کرن دا کسی نے حکم دیندہ تے عورت نو دیندہ کہ وہ اپنے شوہر نو سجدہ کر دی
اور میرے کریم آقا نے ارشاد فرمایا کہ اگر عورت دے ایک نک چو خون نکل دا ہے اور دوسرے چو خون دے نال پیپ نکل دے عورت اس نو چٹ لوے تے پھر بھی وہ اپنے شور دے حق ادا نہیں کر سکتا. اتنے حقوق نے عورت دے اتے شور دے. لیکن آج نہ شور نو عورت دے حقوق دا پتہ نہ عورت نو شور دے حقوق دا پتہ. مرد نو بھی کوئی نہیں عورت دے حقوق دا پتہ. مرد جڑا میں وینا دوئے دن بیوی نو کٹیا ہوندا تے بلکہ آکھ دینا جی بیوی نو جڑا کٹے نہ مرد ہی کوئی نہیں. اے لوگ آکھ دے. حالانکہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد بلکہ ساڈے نال نہ جیل دے وچ ایک ایویں بیچارہ پھس گیا حاجی صاحب پورا جے سیگا تے اس نو نہ اگے دا پتہ تے نہ پیچھے اونوں اے بھی کوئی نہیں پتہ کہ میں کس وجہ تو آیا ہاں. اونوں اساں دسیا کہ تو اس وجہ تو آیا وی اے تیرا قصور سی تے اس وجہ تو آیا میں اسی اس وجہ تو آیا جس وجہ تو اسی آیا اسے تو آیا میں. خیر او اکھ لگا میں تے سمجھا سی میں بیوی نو 4 دیہاڑے پہلے کٹیا سی چنگا تے میں تے سمجھا سی میں اس وجہ تو آیا ہاں. اسی کہ بیوی نو کٹن دی وجہ تو نہیں آیا. ہاں اے وکری گل ہے کہ بیوی دی تینوں بد دعا لگ گئی ہوے. تو یار بیوی بھی تے آخر کار انسان ہے نا اپنا گھر بار چھڑ کے آندی ہے تے اسی دوئے دیہاڑے انہوں کٹ دیے پھڑ کے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیسا شخص آپ نے ارشاد فرمایا کامل ایمان اس دا کہ جڑا اپنے گھر والی اپنی بیوی دے حقوق ادا کردا اس دے نال حسن سلوک نال پیش آندا. فرمایا ایمان کامل اس شخص دا کامل مومن اس شخص ہے کہ جڑا اپنی بیوی دے نال حسن سلوک نال پیش آندا. ایسی ایک بیوی نے ادھروں مارو ایک ادھروں مارو 3-4 گالاں کٹ دیتی ہیں. یار آخر او بھی تے کسے دی ہے نا اپنی دی جس لئے سی ہوندی نا ساڑی اسی آخدہ کہ وہ گھر اگلے جائے تے اگلے گھر جا کے اس گھر دی ملکہ بن جاوے تے جڑی لے کے آنے اسی آنے کہ اس نو نکرانی بنا کے رکھیے گھر دے اندر. یہی وجہ ہے کہ گھر دے اندر لڑائی جھگڑے فساد اور دوسرے طلاقاں اور طلاق دے کے تو پھر آکے پوچھنا ہے استاد جی انہیں اینج ہو گیا تے انہیں کی کریے جدو دے دیتی تے پھر کی ہونا آوے. یہی وجہ ہے کہ اسی دوسرے دی جڑی گھر آندی اسی لے کے آنے اس نے آکھ دا کہ انہوں نکرانی بنا کے رکھیے اور جڑی اپنی بچی ہوندی اسی آکھ دا کہ گھر چ جا کے حکومت کر گھر دی ملکہ بن جا. لیکن اگر اسی اپنی بچی دی بھی تربیت کر کے بھیجئے کہ جس طرح اپنے تھے والدین دی خدمت کیتی ہے اسی طرح اپنے شوہر دے والدین اپنا والدین سمجھ کے خدمت کری. ہر شخص اپنی بچی نو شادی وقت اے سمجھا کے بھیجے تربیت کر کے بھیجے کہ جس طرح اپنے والدین دی خدمت کر دی اسی طرح سمجھی کہ اپنے شوہر دے والدین وہ اپنے والدین سمجھ کے خدمت کری تے گھراں دے اندر لڑائی جھگڑے فساد ہے یہ ختم ہو جان. اور گھراں دے لڑائی جھگڑے جڑے نے اس دی حقیقت یہ ہے اصل یہ ہے کہ شوہر اور میاں بیوی دے تو یہ لڑائی جھگڑے شروع ہوندے اور یہ لڑائی جھگڑا ویکھ کے پھر اولاد دے اثر ہوندا وے. اس بیوی نے اولاد دے حقوق اولاد دی تربیت کی کرنی ہے کہ جڑے آپ ہر ویلے لڑدے رہندے سن. جس طرح حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ سی تے آپ دے کول میاں بیوی آئے آ کے شکایت کر دینے کہ یا عمر حضرت عمر فاروق نو آکھن کہ یا امیر المومنین ساڈا بچہ ہے تے اس نے سانو کٹیا ڈنڈیاں دے نال. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بچے نو بلاؤ. آپ نے بچے نو بلا کے پوچھا ہاں بھئی کیوں ماں باپ نو کٹے ڈنڈیاں دے نال تے اس آکھیا کہ یا امیر المومنین گل اے وے کہ میں بچپن چ ساں تے میرے والد مینوں اٹھ چلانے سکھائے سن. میرے والد نے نہ مینوں مدرسے پڑھایا تے نہ مینوں قرآن پڑھایا تے نہ قرآن دی تعلیم دتی تے میں ساری زندگی اٹھ چلاندا رہیا تے میں ویکھدا سا جسلے دو اٹھ بھیڑ پیندے سن تے میرا پیو ایک ایک ڈنڈا ماردا تے دوویں سیدھے ہو جاندے سن لین چ لگ جاندے سن تے میں انج جنگل چ ویکھدا پیا سا دو اٹھ بھڑے ہوئے سن ایک اٹھ نو ڈنڈا ماریا تے ایک دوسرے نو ماریا تے او سیدھے لین چ لگ گئے تے میں جسلے گھر آیا تے میرے ماں پیو آپس وچ لڑدے پے سن تے ایک ایک ڈنڈا ماریا تے وی سیدھے ہو گئے. ایک پیو نو ماریا ایک ماں نو ماریا تے وی سیدھے ہو گئے. تے حضرت عمر فاروق فرمایا کہ قصور بچے دا نہیں ماں باپ نو فرمایا اس شوہر اس مرد نو تے اس دی بیوی نو فرمایا کہ قصور اصل تہاڈا وے. انہاں کہا یا امیر المومنین او کس طرح. آپ نے فرمایا کہ تساں سکھائی اٹھ چلانے اور میں اگر اینو تساں اللہ دا قرآن سکھایا ہوندا
تے کدی بھی اس طرح نہ کردا قرآن جدو پڑھدا کہ اوفیوں والا تنہرہما کہ اللہ پاک قرآن دے اندر حکم فرما رہے ہیں کہ والدین جس لے بڑھاپے دی عمر چلے جان ایک چلا جائے یا دو چلے جان انہاں نوں اف تک نہ فرمایا اگر قرآن سکھایا ہوندا تے اج اے واقعہ نہ پیش آندا اصل وجہ یہ ہے کہ والدین دا بھی قصور ہے صرف کل مینوں دوستاں کہا کہ تسی سانو آکھ دو کہ تسی والدین دی خدمت نہیں کردے والدین دی اطاعت نہیں کردے والدین دی تے گل کرو نا کہ تربیت ہونا کیویں کیتی ساڈی والدین نو بھی تے چاہیے نا اولاد دی تربیت کرے بچے نے تے مینوں کل ایک دو بندے ملے کہ جی تساں ٹھیک کیتا تے والدین بھی سوچن کنے دن بچے نو اپنے مدرسے مسجد دے اندر بھیج دے میں کھپ مار جانا کہ بچیاں نو مسجد دے اندر بھیجیا کرو بچیاں نو مسجد دے اندر بھیجیا کرو پھر آندے نے جی بچیاں نو استاد کتنے بچیاں نو پڑھایا میں کہا آؤ سے صحیح میں دساں کتنے بچے پڑھے نے میرے کو 7-8 تے الحمدللہ 4 سالاں دے اندر میں قرآن پاک پڑھا دیتا 7-8 لیکن وجہ کی ہے کہ صرف میرے اس مسجد دا معاملہ نہیں ہر پاسے ہی ہر محلے دے اندر جتھے بھی مسجد ہے کیے صبح بچے نو ماں نے اٹھانا ہے بڑی مشکل دے نال نہ اس دا منہ دوانا ہوئے تے نہ اس دے ہاتھ دوانے نے انہوں کہنا کہ چل مسجد دے اندر چلا جا تے بچے بھاویں راتی جو بھی مرضی ہوئے اینجیو نے آکے مسیطے وڑ جانے تے کئی بچے میرے کو کر صاحب کئی بچے میرے کو آکے مسجد چاندے ہوندے نے وہ آکے نا سائیڈ تے بیٹھ جاندے نے تے بچے بھی ایک دو بچے بھی نے تے او سائیڈ تے بیٹھ جاندے نے میں کیوں پتر پڑھنا کوئی نہیں استاد جی کپڑے خراب نے کی ہے جی راتی چھی ہو گئے تے ماں اے بھی کوئی نہیں پوچھا کہ بچہ تیرے کپڑے ٹھیک نے کہ نہیں این جی گال دیتا مسجد دے اندر پھر کتنا ٹائم ہوندہ ہے آدھا گھنٹہ 25 منٹ 20 منٹ اس 20 منٹ 25 منٹ دے اندر ایک استاد نے 25-30 بچے ہوندے نے انہوں نے پڑھانا ہوندہ ہے ایک بچے دے حق دے اندر ایک بچے دے حصے دے اندر میرے خیال 2-3 منٹ بھی نہ اگر تقسیم کیتا جائے پھر پچھو والدین آ جاندے نے ہاں جی استاد جی بچے سکولوں لیٹ ہو رہی بچے کہہ رہے ہیں استاد جی سکولوں لیٹ ہو رہی ہے ویکھو اے اساں قرآن نال محبت کر رہے ہیں اے اسی قرآن نال پیار کر رہے ہیں پھر وہی بچہ کہ نہ ماں نے منہ دلایا نہ ماں نے اس نے پوچھا پورا سال پڑھ دینے بچے میرے کو ہر طرف یہ ہوندہ ہے کہ کدی کسی دا والدہ نے آکے اے نہیں پوچھدا کہ کچھ آکے پوچھ دے بھی نہیں منو اے نہیں پوچھ دیا کہ ہاں بچے نے کتنا پڑھیا بچے نے کی پڑھ لیا بچے نے کی نہیں پڑھیا لیکن وہی بچہ تھوڑی دیر بعد سکول جانا وے ماں پہلے انہاں منہ دھواوے گی او دے ہاتھ دھواوے گی پیر دھوا کے اچھی طرح تیار کر کے او دے بوٹ جڑے نے جو پالش کیتے ہون گے جراباں پوا کے کتاباں گن کے بستے دے اندر رکھے گی کتاباں گن کے بستے دے اندر رکھ کے تے پھر اس دے کپڑے بھی استری کرائے کرے گی پریس کپڑے کر کے تو اس نے تیار شیار کر کے تے پھر سکول دی طرف بھیجے گی پھر کتنے 8-9 گھنٹے سکول جا کے تعلیم حاصل کرے گا اور پھر سکول تعلیم حاصل کرنے تو بعد جس لے واپس آندہ ہے پھر اس نے ٹویشن بھیجن گے اے کتاب ریاضی دی کتابیں تھے پڑھ لے اے کتابیں تھے پڑھ لے اے کتاب ایس استاد کو پڑھ لے اور سنے گی ماں باپ سنے گا کہ پتر کی پڑھی یار کدی یہ بھی کیتا باپ نے کہ پتر کو سنے کہ پتر کلمہ سنا پتر نماز سنا پتر کتنا قرآن پڑھ لیتے یار اسیاں نا گھران دے حالات خراب ہو گئے مصیبتاں آ گیا پریشانیاں آ گیا کدی کسے پیر کول جائیے کدی پیچھے پیر کول جائیے تویز دو جی فلاں دو ساڑھے تے کسی نے ٹونا کر دیتا جادو کر دیتا دسو کہ تساں گھر دے اندر کتنی قرآن دی تلاوت کی تھی پورا مہینہ گھر دے اندر ایک رکوع نہیں کوئی قرآن دی تلاوت کردا پورا مہینہ گھر دے اندر ایک رکوع تلاوت نہیں ہوندی قرآن دی قرآن بلکہ جس لے بچی نو رخصت کرن لگ دینا تو اوپر قرآن دا سایہ کر دیاں او قرآن جا کے رکھ دین دینا تے میرے خیال نال پھر شاید کدھر سالاں وچ ایک واری او قرآن کھلدا ہوگا یار اساں خود دیکھے ہیں یہ دن اپنی غفلت کی بدولت شکوا ہے زمانے سے نہ قسمت کا گلا ہے جو کچھ ہیں یہ اپنے ہاتھوں کے ہیں کرتوت سچ ہے کہ برے کام کا انجام ہوا ہے اصل ماں ہوندی ہے کہ جڑی بچے دی تربیت کر دی ہے گود ماں دیئے درسگاہ پہلی جتھو زندگی دا نسب العین باندھا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سننا آپ جس لئے مدرسے گئے آپ دی ماں نے آپ نے مدرسے بھیجیا کہ آپ دے استاد پڑھایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم آپ نے 18 سپارے زبانی سنا دیتے تو استاد حیران پریشان ہو گیا کہ میں بسم اللہ پڑھایا اور انہیں 18 سپارے زبانی سنا دیتے ہیں تو حضور غوث پاک کو پوچھے 18 سپارے کتھو یاد کیتے ہیں آپ نے فرمایا کہ جس لئے میں ماں دے پیٹ اندر سا ماں نے 18 سپارے دی تلاوت کیتی سی میں زبانی یاد تے ماں دے پیٹ اندر بچہ تے ماں ویکھ دی پئی ہوندی ڈرامہ ویکھ دی پئی ہوندی فلم ویکھ دی پئی ہوندی بلکہ میں ساڈے رشتہ دار سن تے میں انہاں دے گھر گیا تے لائٹ چلی گئی تے بچیاں انہاں دیاں رون لگ پئیاں
تے میں کہے کیوں رون لگ پہ نال دعا کرن یا اللہ لائٹ آ جائے یا اللہ لائٹ آ جائے یا اللہ لائٹ آ جائے تے میں کہے انہوں کیوں ہو گیا ایڈی یا اللہ لائٹ آ جائے ایڈیاں دعاواں کر دیاں پہ تو انہوں نے کہا کہ جو ڈرامہ لگا دی قسط لنگ جانی ہے یارے بدبختی نہیں تے اور کی ہے جڑیاں بچیاں سیدہ پاک دی سیرت تے چلنا سی انہوں دا یہ حال ہو گیا ماں بچے دی تربیت ہی نہیں کر دی ماں اگر قرآن دی تلاوت کرے آیا میں نا الحمدللہ اللہ دا شکر ہے کئی دوست ایت محفل وچ بیٹھن کے جڑے استغوا نے اور میرے نال جاندے بھی سن کئی میری والدہ سے بچپن چ سنا تے میری والدہ نے تے جاؤ روڑیاں تے جاؤ تے کاغذ چک کے لے کے آؤ تے اسی جانا کاغذ چکنے تو کاغذ کیڑے چک دے ہونے سر جنہ تے نام محمد لکھیا ہوندا سی اللہ سبحان اللہ آ کے اپنی والدہ نوں دینے نا تے سانو والدہ میری پیسے دیندی ہوندی سی تے شاید لڑکے تے بیٹھے ہونے کافی دوست سن محلے دے بھی انہاں بھی جانا سی 3 4 5 جنے سے اکٹھے جانا تو کافی دوست سن انہاں جانا روڑی تو کاغذ سے چانے تے جدے اوتے نام محمد لکھیا ہوندا سی او آ کے اپنی والدہ نوں تے میری والدہ نے خوشبو لا کے تے انہاں نوں رکھنا ادب دی جگہ تے سبحان اللہ یار تربیت اصل ماں کر دی مینوں یاد کہ اسی بچپن چ سنا تے نماز ساڈی قضا ہونی نا تے والدہ سن کٹدی ہوندی سی بڑا اصل ماں تربیت کر دی اولاد دی جس لے ماں ڈرامہ ویکھنا وے تے بچے نو لوری دے رہی ہے گانا گا رہی ہے تے بچے نو لوری دے رہی ہے تے الڑ بلڑ باوے دا سنانا تے بچے نے بھی الڑ بلڑ باوے دا ہی بننا وے ماں ہوے ہاں کہ بچے نو لوری دیندی ہوے ہیں تے نال نال نعت پڑھدی ہوے ہیں ماں نال نال کہندے سب سے اولا ہمارا نبی سب سے بالا سرکار دی نعت پڑھ دی ڈرامہ یا انڈیا دی فلم نہ ویندی ہوئے ماں بچے نے لوری دے رہی ہوئے تے اللہ دا قرآن پڑھ دی ہوئے ماں بچے نے لوری دے رہی ہوئے تے سونے دی ذات سے درود و سلام پڑھ دی ہوئے ماں بچے نے لوری دے رہی ہوئے تے اللہ پاک دا ذکر کر دی ہوئے ماں بچے نے لوری دے رہی ہوئے تے لا الہ الا اللہ دیاں لوریاں سنا دی ہوئے تے پھر بچہ جڑا غازی علم دین ممتاز قادری جگہ سبحان اللہ بچے پھر کیوں نہ ولی بنن اللہ پاک دے حضرت بابا فرید آپ دی ماں حضرت بابا فرید الدین شکرگنج علیہ رحمہ آپ دا زمانہ سے تے قید سالی پہ گی بارش نہیں سی آ رہی تے لوگ حضرت بابا فرید کو لائے کہ تسی اللہ دے ولیو تسی دعا کرو اللہ پاک بارش نازل فرماوے تے حضرت بابا فرید اپنی ماں کو گئے فرمایا امی جان تسی دعا کرو اللہ پاک دی بارگاہ تے آپ دی ماں نے ایک داغا دیتا فرمایا پتر فرید اس داغے دے وسیلے نال دعا کر تے حضرت بابا فرید اس داغے دے وسیلے نال اللہ پاک دی بارگاہ دعا کی تے اللہ پاک نے بارش نازل فرما دیتی تے حضرت بابا فرید ماں کو لائے امی جان اے داغے دا کی کمال ہے کہ میں اس داغے دے وسیلے نال اللہ پاک کو دعا کی تے اللہ پاک نے بارش نازل فرما دیتی ہے تے حضرت بابا فرید آپ دی والدہ فرمایا پتر تیرے ماں دے دوپٹے دا داغا ہے اور وہ دوپٹہ ہے کہ جتھے آج تک کسے غیر مرد دی نظر ہی نہیں پئی سبحان اللہ یار ماں ہیں جی ہون تے پھر بابا فرید جے پیدا ہوندے نے تے جے ماں ہی سارا دن بہ کے دو زنانیاں نال غیبتاں کرنیاں چگلیاں کرنیاں میرے آقا نے ارشاد فرمایا میں عورتوں کثرت دے نال جہنم دے اندر ویکھیا کیوں فرمایا کہ غیبت کرن دی وجہ تو تے ماں وی جدوں تین جو عورتاں نے بہ جانا تے غیبتاں تے چگلیاں تے شروع ہو جانا تے پھر پتر دے تے وہ اثرات جانی جانے نے سن کون ہے پتہ نہیں انہوں کون ہے وہ میں نے تو کوئی نہیں پتا کون ہے چلو کوئی بیڑے ہوئے گا جڑا بیڑے گل کر دے پیا پر ماں نو چاہیے کہ اولاد دی تربیت کرے باپ نو بھی چاہیے کہ اولاد دی تربیت کرے اصل والدین اولاد دی تربیت کر دینے باپ یار جس لے جمعے دی جمعے پتر دی انگلی پڑھنی ہے تے مسجد چلے جانا ہے پتر نے جوان ہونا ہے تے اس نے کی کرنا ہے اس نے بھی جمعے دی جمعے پتر دی انگلی پھاڑ کے مسجد چلے جانا ہے تے جے باپ آ روز صبح فجر ٹائم چل پتر اٹھ انگل پڑھ کے تے مسجد دے اندر لے کے جانا تے بچہ ویکھو کیویں نہیں 5 وقت دا نمازی بندا اصل تربیت والدین کرن اولاد دی اور یہ اولاد دے حقوق دے اندر ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دا مفہوم ہے کہ جڑا اپنی اولاد دی اچھی تربیت کردا نا اللہ پاک اس والدین دے اوتے اپنی رحمتاں دا نزول فرماندا ہے جڑے والدین اپنی اولاد دی اچھی تربیت کردے نے اللہ پاک انہاں اوتے اپنی رحمتاں دا نزول فرماندا ہے اولاد دی تربیت ہر لحاظ دے نال کرو اور جس لے تساں اپنی اولاد نو اللہ دا قرآن سکھاؤ گے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سناؤ گے
تے میں یقین کرو میں نہیں یاد کہ صرف میں نہیں میرے دوے بھائی حالے کہ وہ اس فیلڈ وچ نہیں ہے لیکن پھر بھی وہ بھی کدی اسی کوئی بھی بھائی اپنے والدین دے کے میں نہیں یاد کہ اسی اچھے بولے ہوئے اسی والدین دی بڑی الحمدللہ عزت و توقیر کری دی سی والدہ سنوں انہاں دی بڑی عزت کری دی سی کیونکہ میں الحمدللہ سی چارے بھائی میں میرے تو ایک وڈا ہے باقی دو چھوٹے نے سی چارے بھائی اپنی والدہ کو ناظرہ قرآن پڑھے ہیں چارے بھائی اپنی والدہ کو ناظرہ قرآن پڑھے ہیں تے ماں باپ نو چاہیے کہ بچے نو نا صبح صبح اٹھ کے ماں نو چاہیے کہ بچے نو قرآن سنے صبح اٹھا لوری دین دی ہوئے بچپن تے بچے نو اللہ سکھاوے لا الہ الا اللہ سکھاوے اور بچے نو اللہ پاک اللہ دے محبوب دی محبت سکھائے بلکہ حدیث پاک ہے جس دا مفہوم ہے کہ اپنی اولاد نو 3 چیزاں دا حکم دو اللہ پاک دی محبت دا کہ وہ تو انہوں نعمتاں کھلاندا وے اور اللہ دے محبوب دی محبت دا اور فرمایا قرآن دی تلاوت دا تے اپنی اولاد دی اپنے بچیاں دی اچھے طریقے نال تربیت کرو اللہ تعالیٰ میری آپ سب دی حاضری قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین سبحان اللہ ماشاءاللہ علامہ محسن بشیر نقشبندی صاحب بہت خوبصورت حاضری پیش فرما رہے سن تو ماشاءاللہ جلالی صاحب دا حکم سارا کھان دے تو میں بلا تاخیر ہی گزارش کروں گا جناب محترم قابل صد احترام پروفیسر ڈاکٹر حاجی غلام یاسین قادری قاسمی رضوی صاحب اپنی خوبصورت حاضری پیش فرمان گے اور اینا تو بعد علامہ